اس توں بری۔ اچھا، فیر فرض کرو، اللہ جھوٹ نہ بلاوے۔ ہاں۔ تہاڈے نال شادی کرانی ہووے تے مہینے دا کنا خرچہ وا؟ ایہی کوئی 20-25 لکھ۔ 20-25 لکھ؟ ہاں۔ تینوں کینسر آ؟ او مر جانا، ساڈے اپنے خرچے بڑے ہوندے نیں۔ تہاڈے تے خرچے ہوندے نیں، میرے کول تے اگلیاں دے ہوندے آ۔ بڑے خرچے نیں بھائی، تینوں پتہ نہیں عورتاں دیاں موجاں نیں۔ کس طرح؟ خانے خراب تے ساڈے تہاڈے ہوئے نیں۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ تے شہزادیاں نیں۔ حقیقت گل اے۔ ہاں جی۔ اج جنوں مرضی ٹیلی فون کرو، "پلیز، مجھے 1000 کا بیلنس چاہیے"، اگلا ٹھک کر کے بھیج دیندا۔ ہاں۔ آ میرا وی اک چاچا واقف سی، میں کہیا 100 دا بیلنس تاں بھیج، کہندا بکواس نہ کر، میں فوتگی تے بیٹھا۔ صحیح کہہ رہے۔ میری فوتگی۔ ایہناں دیاں موجاں نیں۔ ایہہ کسے نوں فون کر کے کہندے، "جانو، بہت گرمی لگ رہی اے، اج کل گرمی بہت ہو گئی اے۔" جتھوں مرضی دار چک کے ایہدے گھر اے سی لوا دین گے۔ میں وی اپنے یار نوں کہیا، میں کہیا، "یار، بڑی گرمی لگ رہی۔" کہندا، "جا ٹنڈ کرا جا کے، جا۔" اچھا، چونک چ کھلوتے آں ہن نا، ہر گڈی والا آ کے پچھے گا، "میڈم، آپ نے کہاں جانا ہے؟" اسی کسے نوں اشارہ کریے، بھاویں چونک چ کھلا دے، "چل، پچھلا ٹائر خراب آ، چل۔" صحیح کہہ رہے۔ ایہناں دیاں موجاں نیں۔ ایہنوں کسے نوں کہوے نا فون کر کے، "دیکھو جمیل، یہ جمیل نے میرے ساتھ بدتمیزی کی ہے۔" اگلے دن کپی پی کے اوہدے گھر دے گیٹ تے گولیاں مار دے، ڈز ڈز۔ میں وی اپنے یار نوں کہیا، میں کہیا، "یار، ایہہ ویکھ لے، جمیل نے میرے منہ تے چنڈاں ماریاں نیں۔ اور توں اوتھے لین کی گیا سی؟" سانوں مگروں لا دیندے نیں۔ آئی لو you کا کیا مطلب ہے؟ میں تم سے پیار کرتا ہوں۔ چل۔ غریب غربا، تیرے مقدرے کھوکھراں دا منڈا کتھوں؟ اوئے کھوکھراں، کھوکھراں، تیرے کول سوہنا کھوڑا نکلدا ای اوئے۔ ارے کھوکھر ہی اے جی۔ کھوکھر۔ میں ادھر عشق کردا واں۔ پیار؟ ہاں۔ تے پیار محبت دیاں گلاں کر لاندیاں۔ کس طرح؟ ہتھاں چ ہتھ پا۔ اوکے۔ اکھاں چ اکھاں پا۔ کڑیے تھوڑا نیڑے ہو، نیڑے ہو کڑیے، تھوڑا جیہا تھک دے دے منہ تے۔ نہیں۔ اصل پیار محبت، عشق معشوقی۔ اچھا، رومانس۔ ہاں۔ گا کے؟ یس۔ پا فیر ہتھاں چ۔ پے گئے۔ کراں میں نظارہ جدوں تیری تصویر دا۔ Ton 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 ton. Ton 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 ton. کراں میں نظارہ جدوں تیری تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں وڈی ہمشیر دا۔ اوہ سمجھ آئی؟ شکل ملدی اے۔ پیسے پورے ہو گئے۔ نہیں صحیح۔ یار، ایہہ اچھا اے، میں کروانا تینوں۔ اچھا، مینوں کروایا؟ ہتھاں چ ہتھ پا۔ کی کراں؟ ہتھاں چ ہتھ پا۔ میں پیسہ کوئی نہیں دینا۔ پا دینا۔ اگوں کیہڑا توں رش لایا اے؟ کیا میری جان؟ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ تے لعنت۔ Same to you. لعنت، صحیح پیار کروا۔ چل، اے میری جان۔ میری جان۔ تمہاری خاطر ماں باپ چھوڑ دوں گا۔ تمہاری خاطر ماں باپ چھوڑ دوں گا۔ تمہاری خاطر بہن برا چھوڑ دوں گا۔ تمہاری خاطر بہن بھائی چھوڑ دوں گا۔ ادھر دیکھو، ہاں۔ لعنت تیرے تے۔ آپ ہی تے بکواس۔ اک عورت ذات دی خاطر بھین بھرا چھڈن ڈیا۔ ایہہ تے لبھ جاندی، اوہ نہیں لبھدے۔ اچھا، انج پیار کروائی؟ ہاں جی۔ پا ہتھ یار۔ صحیح جی، چھلا پوے۔ کیا میری جان؟ میری جان۔ میں تم سے بہت پیار کرتا ہوں۔ میں تم سے بہت پیار کرتا ہوں۔ شادی بھی تم سے کروں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ لیکن شادی سے پہلے میری ایک شرط ہے۔ شادی سے پہلے میری ایک شرط ہے۔ بندے اسی دو ہاں۔ میں روٹی لے کے نہیں آ۔ اچھا، یعنی کہ سارا ٹائم لے کے تے آنا ہی۔ ہن دس تے سہی کہ سارا بن کے آئے گا۔ سارا بن کے آئے گا۔ اچھا، ایہہ دس، پیار کیہدے نال کردی اے؟ میں صرف تینوں پیار کرنی آں۔ تے پرلا ہتھ کٹا دے، عورت اک ہتھ چنگی رہندی اے۔ ایہہ انج کی توں سردی دا سٹارٹ کرنا؟ کھاپے رولا ہی پیا رہندا۔ السلام علیکم جی۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ رلو ذرا رلو، اللہ تہاڈی خیر کرے۔ ہاں جی، اوئے تہانوں ایتھے کم واسطے رکھیا کہ گلاں باتاں کرن واسطے رکھیا؟ یس سر۔ ہاں؟ جی سر۔ او توں کی ڈیا ایتھے کی کرن ڈیا؟ صاحب جی۔ ہاں، وعلیکم السلام۔ اک تے مینوں شرم آندی، میں سلام کرن کیہنوں ڈیا واں۔ صاحب جی ویکھ لو۔ کی ہویا؟ بندہ ایہنوں کچھ نہ کہوے تے پیو نوں پچھے جا کے کیتا کی او۔ کی کیتا اوہنے جی؟ ایہہ پاکستان بنایا قائد اعظم نے۔ ہاں جی۔ کنا چنگا کم کیتا۔ Very good. تے تہاڈے پیو نے کی کیتا؟ او یار، اوس ویلے اوہناں دی غربت سیگی۔ تے تیرے پیو نے کیہڑا انڈرٹیکر جمیا؟ کیوں، کی ہویا؟ ایڈا کو ہیگا سالیا، جدوں پیدا ہویا ہور چھوٹا سی۔ ہاں۔ ایہدی امی ایہنوں پیمپر نہیں سی لاندی۔ اچھا جی۔ سڑی پلاسٹ، ٹک، چل۔ چلو، میں تے پیدا ہو گیا، لانتی جمدا ہی نہیں سی۔ ہاں۔ ایہدی ماں بس چ بیٹھی، ڈاکو آ گئے۔ اچھا۔ ہن کہا، بی بی کڈھ کے جو کچھ گئی۔ کہندی، "ایہہ پیا جی۔" سامان سی نا، اینا بڑا سامان سی۔ ایہہ بھلا کنج پیدا ہویا؟ کنج؟ انج۔ ایہہ چٹکی نال لمکن ڈیا سی۔ ایہہ بھلا کتھے پیدا ہوندا اے؟ کتھے؟ جتھے سوال پیدا نہیں ہوندا۔ ایہہ بھلا کدوں پیدا ہویا؟ دائیاں فیل ایہدے پیداوری، doctor fail, MBBS doctor fail ہو گیا۔ فیر؟ اوہ آخر کار اک گھڑی ساز آیا۔ ہاں۔ اوہنے چمٹی پھڑی، عینک لائی، آ پیا۔ تے اپنی وی دس نا لعنتیا۔ کی؟ ایہہ جدوں جمیا خسریا اے، اوہنے کہیا، "شالا جیوے کاکا۔" ایہدا منہ ویکھیا، کہندا، "شالا مرے کاکا۔" ایہہ جدوں پیدا ہویا، مینوں دسن ڈیا، میں بہنوئی آں تہاڈا دوہاں دا؟ اسیں ایہہ بھین نہ مار دئیے۔ صاحب جی، تہانوں اک مزے دی گل دساں؟ کی؟ ایہہ نال the hotel نہیں؟ آہو۔ اوہدا منیجر راتی نا اوکاڑے جا رہیا سی۔ اچھا۔ رستے چ ایکسیڈنٹ ہویا، اوتھے ہی مر گیا۔ اوئے ہوئے۔ تہانوں اوکاڑے کوئی کم نہیں۔ میں کہیا، سسٹر بیوہ کرنا چاہندا ایں؟ میں جمعرات نوں لئی جاواں گا نال۔ جا، جا اندر، ناشتہ بنا میرے واسطے۔ ناشتہ بنا کے لیاواں؟ آہو۔ چلو آؤ میری جان، مجھے بتاؤ کھیرے کیسے کاٹنے ہیں؟ ایدھر ہو۔ میں تینوں آنڈا تے ٹوسٹ کہنا اے۔ ٹوسٹ؟ کھیریاں دا کی کم اوتھے؟ ایہہ ٹوس والا منہ اے۔ ایہہ کی؟ بندہ پچھے ٹوس والا منہ اے۔ بندہ سردیاں چ نہاوے، پہلا ڈبہ پانی دا پاوے، تیرے ورگا منہ بندا۔ ٹھک گلاں کرن ڈیا۔ چھوٹے جیہے بچے نوں ٹیکہ لگے نا تے فیر ایہو جیہا منہ بندا ای۔ اوئی۔ اندر دفع جا۔ اندر دفع جا۔ دفع جا اندر۔ میں کلے نہیں جانا، لے کے جانا اے۔ ہتھ چھڈ میرا، تیرے نال کچن چ میں کم کراں، سوچیں وی نہ۔ کیا کہہ رہی ہو؟ چھوڑو میرا ہاتھ۔ بالکل۔ کیا کہہ رہی ہو؟ چھوڑو میرا ہاتھ۔ تمہارے لیے ماں باپ چھوڑے، بہن بھائی چھوڑے، یار دوست چھوڑے، اور آج کہہ رہی ہو چھوڑو میرا ہاتھ۔ جاؤ، میں تمہیں طلاق دیتا ہوں، طلاق دیتا ہوں۔ اٹھاؤ اپنے دونوں بیٹے اور نکلو یہاں سے۔ اچھا، ایہہ قدرتی کم کیسا آ؟ کی؟ اسیں ماں توں 20-20 سال وڈے۔ اسیں کتے پچھوں آئے آں نال، میرا خیال۔ جی، قرعہ اندازی چوں۔ جی، جی۔ آپ ادھر کیا کر رہی ہو؟ ہاں جی۔ میں اپنی ڈیوٹی تے۔ ساڈی وار وی اردو بولو، ساڈی واری تہانوں فالج ہو جاندا۔ او تیرے واری کی اردو بولاں، اوہ خوبصورت کڑی اے۔ ہاں۔ تیری اکو ہی سسٹر اے، اوہ ٹیڑی اے انج کر کے۔ اوہ ٹیڑی دا ویاہ ہویا، سہاگ رات والے دن اپنے بندے نال لڑ پئی۔ میری اک نال گل ہوئی، تسیں دوویں کدھر آ گئے جے؟ ویسے ہی کہندے جی، اوہدے ول ویکھ، پڑھی لکھی اے چنگی۔ کیا کھائے گی؟ سارا پیزا منگوا لیں۔ ہائے پیزا، دو پیزے لارج۔ تیرے واسطے گوہے تے کھنڈ پوا لواں؟ کھادیاں دیر ہو گئی ہونی۔ اچھا۔ ایہہ صاحب دا ٹیلی فون آیا سی۔ بھٹے صاحب جی دا؟ جی، جی۔ کی کہندے سن؟ اوہ کہہ رہے کہ منیجر آیا کہ نہیں آیا؟ میں کہیا سر 9 وجے ڈیوٹی شروع ہوندی اے۔ ہاں۔ 8:30 وجے بھائی آ جاندے نیں۔ شہزادہ، تیری تنخواہ ودھا تی۔ کنی؟ 50 روپے اضافہ۔ 16,050 روپے ہو گیا۔ اوکے ہو گیا۔ ادھر تو آؤ۔ جی۔ توں کی اوہناں نوں لفٹ کراندی رہنی؟ تینوں منیجر نظر نہیں آندے آ؟ تے منیجر کول پیسے ہے نیں؟ اوہ پیسے، وڈی پوسٹ اے، تنخواہ اوہناں نالوں بہتی میری۔ تے پر اوہناں توں زیادہ کنجوس وی تسیں او۔ کوئی نہیں، تیرے توں جان وار دیاں گے شہزادیے۔ صاحب جی، ادھر اپنا منہ تے دینا۔ اوہدی کی وجہ؟ میں پتیلی مانجنی۔ ہاں دیو۔ پتیلی نوں پچھ لے۔ آپ کی آنکھیں بہت پیاری۔ Thank you. حیا وچ ٹکے دا نہیں، thank you. بکواس کر رہے ہو، ابھی میرے پہ نینے مار رہے ہو مجھے سیٹ کرنے کی کوشش کر، اور ابھی ادھر سے میری بکتوئی سٹارٹ کیوں؟ آواز تیری واہ واہ۔ کپڑے تیرے ڈیفنس والے نیں، آواز تیری پتوکی والی آ وی میری سنو میں آ۔ او ریمبو باہر، باہر، باہر۔ او ریمبو ایتھے بند کر ایہنوں۔ او بند کر ایہنوں۔ سر، سر، مینوں یاد کیتا تسیں؟ ہاں، تینوں یاد کیتا سی۔ کاہدے واسطے؟ او سر، یار۔ ہتھ نہ لاؤ، میں وضو کیتا، پلیز۔ سر، تسیں مینوں یاد کیتا اے؟ تیرا ساڈے وضو نال کی کم اے؟ سر۔ ایتھے جیہڑا کسٹمر آئے گا، تھلے کر ایہنوں۔ سر۔ موٹر سائیکل پچھے کرو، موٹر سائیکل پچھے۔ پچھے، پچھے، موٹر سائیکل پچھے۔ جی سر۔ کیہڑی تیرے ابے والی موٹر سائیکل؟ باہر کہنا آیا۔ سر۔ ہاں۔ سر، تسیں مینوں یاد کیتا؟ ایتھے کوئی وی کسٹمر آوے، جی سر۔ اوہدی اچھے طریقے نال تلاشی لے کے اندر آن دینا۔ سر، میرا باپ وی ہوئے گا، میں تلاشی لین توں بغیر اندر نہیں آن دینا۔ Very good. تلاشی دیو۔ اوئے، کسٹمراں دی تلاشی لینی اے۔ سر، ایہہ کیہڑی کڑی تسیں کم تے رکھی اے؟ کی ہویا ایہنوں؟ ایہنے مینوں سامان ہی نہیں چیک کرایا۔ اور بکواس کر رہے ہو، کیا فضول باتیں کر رہے ہو؟ بکواس کسے کہہ رہی ہو، بکواس کر رہے ہو؟ میں کہہ رہی ہوں۔ بتاؤں تمہیں میں؟ تمیز نہیں ہے بزرگوں سے بات کرنے کی؟ بزرگ کا۔ کردا کی چن چن؟ لیکن ہو نہیں۔ تمیز سے بات کرو، تمہارے باپ کی وجہ سے کچھ نہیں کہہ رہا۔ میں تے حیران ہاں، تینوں کس بے غیرت نے ایتھے نوکری تے رکھیا اے۔ ایس بے غیرت۔ رکھیا۔ او توں شہزادے دی انگل وچ نہ آ۔ میری ڈیوٹی اے۔ کیہدی ڈیوٹی؟ کیہنے رکھیا مینوں ایتھے؟ صاحب نے رکھیا۔ اوہناں نے کہیا سامان چیک کرنا اے۔ ایہہ مینوں سامان کیوں نہیں چیک کراندی؟ ایہہ مینوں سامان نہیں چیک کرائے گی تے کاہدے واسطے نوکری کر رہے آں؟ کاہدے واسطے اسیں آئے آں جے اسیں سامان ہی چیک نہیں کرنا تے؟ اوہ سامان نہیں چیک کرا سکدی۔ توں کرا۔ اوہ خالی ہتھ آئی اے۔ اللہ تیریاں خیراں کرے، اکھاں دا الٹراساؤنڈ کری جا رہے۔ بیٹا، توں وی نبی۔